چاہاں پھر کدے ایک مفصل گفتگو باقی دوستان دی فرمائشاں بھی عرض کراں گے منڈا میں نوجوان کہہ رہے سی شروع کے اندر کہ تحریک لبیک دی گل تے بابا جی دی گل ضرور سنایا جائے ختم نبوت تے پہرا دینا اے اللہ کریم نصیبہ والے لوگوں کو عطا کر دے 1953 عیسوی دی ختم نبوت دی جڑی تحریک سی نا راول پنڈی بازار دے اندر نوجوانہ دا جلوس جا رہا تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے لگ رہے وقت دے گورنر جنرل محمد خان نے حکم دیتا کہ گولی چلا دیتی جاوے سریعام گولی چل گئے لوگ نوجوان شہید ہو رہے قتل ہو رہے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہو کے راول پنڈی دی جیل چ گئے نا انہاں وچ ایک 10 سال دا بچہ سی سنی ماں دا پتر پولیس والا آ کے نا تے انہوں کہندا ہے بچے کان پکڑتے مرغا بن جا بچہ مرغا بن گیا تے تھانے دار انہوں کہندا 10 دن میں کنیاں جتیاں مارا وہ جڑا بچے نے جواب دیتا نا میری تقریر دا نچوڑ پولیس والا اس بچے نے کہندا 10 دن کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھارے دارا اونیاں مار لا جنیاں قیامت نو کھا سکنا سبحان اللہ اونیاں مار لا جنیاں قیامت نو کھا سکنا ہے بچے نو تاجدار ختم نبوت دی پہچان کنے کرائی بابے خادم حسین رضوی آج تھاڑے دور دے اندر نوجوانوں نے جڑا پیغام دیتا وہ پیغام ایسی کہ پترہ یاد رکھی تیرے آنگیں جڑی کان وچ ماں نے اذان سنائی سی نا تیری ماں نے اصل چتے نو دسیا سی پترہ یاد رکھی آیا بھی محمد دے ناتے میں تے جانا بھی محمد دے ناتے سبحان اللہ ویکھے نا تساں ایک کوئی بیان سنیا کہ جا کے ممتاز قادری رحمت اللہ علیہ نے اپنی جان محمد تو قربان کر دیتی کیوں اے باب خادم حسین رضوی نے پیغام دیتا سی کہ جڑے مصطفیٰ تو مر جان او مردے نہیں یقین کریا جڑے محمد دے نا تو مر جان تے مرن جامن یا تے غازی بن کے ہوندے نے تے یا شہید بن کے سبحان اللہ کھاٹے دا سودا نہیں ہوندا یا غازی بندے یا شہید بندے جڑے مصطفیٰ دے نام تو مر جاندے اللہ بابا جی دے درجات دی بلندی فرمائے انہاں دے مشن نو نوجواناں نو سانو سب نو ہمیشہ جاری و ساری رکھن دی توفیق عطا فرمائے محمد خلیل صاحب دے بیٹے نو اللہ عمر خضری عطا فرمائے اور جان والے نو اللہ سارے نو برکات عظیم عطا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین